آندے نے چلی تھی ایک ضعیفہ جستجوئے حال کرنے کو، کسی اچھی خبر کا بڑھ کر استقبال کرنے کو، ملے ان سب کے رستے میں شہادت کے پیام اس کو، سناتے ہی سناتے جا رہے تھے خاص و عام اس کو لاہوریا، مگر اس کی زبان پر ایک ہی اس میں گرامی تھا، اسی کا نام نامی تھا جو مظلوموں کا حامی تھا، بھائی کا نہ بیٹوں کا نہ شوہر کا خیال آیا، رسول اللہ کیسے ہے لب پر بس یہی نام آیا، کیا دیے کہا چل کر دکھا دو مجھ کو صورت کملی والے کی، میری تاریک آنکھوں کو ضرورت ہے اجالے کی، نظر آیا کہ جلوہ فگن نور تجلا ہے، پکار اٹھی اب میری تسلا ہی تسلا ہے، اے جے ایمان کہ پنجابی نے شاعر نے نا اللہ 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 بڑی کمال دی گل کی ہے، وہ اپنی بولی بول جاندی ہے، آندے نے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی، لک بن پٹکا پکڑ رنگوری بدلا لین نبی دا آئی، کسے کیا مائی بچڑے تیرے، کسے کیا مائی بچڑے تیرے، اونا شہادت پائی، کہن لگی الحمدللہ ہویا فضل الہی، وہ کیسی گھڑی مبارک ہے سی جس اندر جائے اللہ دیتے میں جا پالے آج کم نبی دے آئے، صاحب اور ساتھیوں آج 12 شوال ہے، آج تو 1300-1400 سال پہلے مدینے دی سرزمین دے قریب ایک پہاڑ ہے جدا نام ہے احد، احد اصل دے اندر احد وچوں ہے، احد دا معنی ہوندا ہے اکیلا، اس پہاڑ دے قریب ایک واقعہ پیش آیا ہے جنہوں غزوہ احد دے نام نہ یاد کیتا جاتا ہے، وہ جنگ جیڑی ہے 15 شوال بروز ہفتہ 3 ہجری دے اندر اس احد دے میدان دے اندر جبل احد دے قریب یہ مارکا پیش آیا، چونکہ اج 12 شوال ہے، آج تو ایویں سمجھو کہ کل 13 پرسوں 14 تے چوتھ 15 شوال نو اسلام دا دوسرا مارکا، پہلی جنگ جڑی وہ غزوہ بدر ہوئی ہے اسلام دی 2 ہجری دے اندر، غزوہ بدر رمضان دے مہینے دے اندر پیش آیا، غزوہ بدر دے اندر کافرانو عبرت ناک قسم دی شکست ہوئی، انہاں دے بڑے بڑے چودھری، بڑے بڑے سرگنے، بڑے بڑے نامور جڑے پھنے خاں چودھری سن کفار دے، وہ غزوہ بدر دے اندر جہنم رسید ہوئی، اللہ نے دنیا واسطے انہاں کافرانو عبرت بنا دیتا، ہن جی 2 ہجری دے اندر رمضان دے مہینے دے اندر غزوہ بدر دے اندر کافرانو شکست ہوئی، انہاں دے ذہناں دے وچوں وہ غزوہ بدر دا گسا نہیں سی جاندا،
آندے سن کس طرح ہو سکے ساڈی دے پورے جہان دے اندر عالم دے اندر ساڈا ایک نام سی مکے دے چودھریاں دا تے سانو عبرت ناک شکست دیتی ہے محمد دے ساتھیاں نے صلی اللہ علیہ وسلم. اسی دا بدلہ لے کے چھڈنا اور اپنی عزت نو بحال کر کے چھڈنا. اپنی عزت نو بحال کرنے واسطے ابو سفیان جدا قافلہ سمانے تجارت لے کے تجارت دا قافلہ لے کے جدو غزوہ بدر ہویا ہے ایک دوسرے رستے رائے مکے پہنچ گیا. او دا جڑی تجارت دے قافلے دی تجارت دے اندر جڑا منافع آیا وہ تقریباً 50,000 دینار سی. 5,000 دینار دا 5.5 کلو سونا بنتا ہے تے 50,000 دینار دا حساب لا لو کنا سونا بنتا. اتنا بڑا منافع انہیں مشرکین مکہ دے سارے چودھری کٹھے کیتے. آندا اگر تسی اجازت دیندے ہو جنہ جنہ دا مال سی اگر تسی اجازت دیندے ہو تے اے جڑا منافع آیا سن 50,000 دینار اینو لا کے تے محمد دے ساتھیاں کولو تے محمد کولو اسی او بدر والا بدلہ نہ لے لئیے. سارے کفاراں نے مکہ کہن لگے گل ابو سفیان تیری ٹھیک ہے. ابو سفیان جڑا سی نا یہ بڑا عقل مند دنا آدمی سی. محدثین نے لکھیا ہے پوری زندگی ابو سفیان نے کبھی جھوٹ نہیں سی بولے اور اس سچائی دی وجہ تو اللہ نے ابو سفیان کو اسلام دی دولت نہ فتح مکہ دے وقت انہوں اسلام دی دولت نہ مالا مال کی. سارے کفارہ نے مکہ دے متفق ہو گئے جی ٹھیک ہے. انہیں 3,000 دا لشکر لیا. وہ لشکر 3,000 دا لشکر ہے جدے اندر کافی سامان ہے کافی ساز و سامان ہے. یہ لے کے اپنا لشکر اپنی قیادت دے اندر نکلتا ہے. اللہ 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 تے نبی علیہ السلام یعنی یہ جڑا سامان سی نا انہاں کو موجودہ ریٹ دے مطابق کم 19 کروڑ 25 لاکھ روپیہ بنتا ہے. جہی منافع انہاں نو آیا انہی رقم دا ٹوٹل کیتا جائے تے اے سارا قافلہ 3,000 دے اوتے مشتمل ہے. 3,000 دا لشکر ہے. 300 تلواراں نے 300 زرہ نے 300 گھوڑے نے اس طرح اونٹ بھی کافی نے تے نچٹ ٹپن والیاں نالے نہ کڑیاں بھی لے لئیاں تے ادھروں نبی علیہ السلام دا جڑا لشکر ہے اللہ اکبر کبیرہ. اے لشکر انہاں دے مقابلے چ دگنا بھی نہیں سی. بالکل تھوڑا لشکر نبی علیہ السلام دا 300 دے قریب صحابہ نے مدینے دے اندر نبی علیہ السلام تشریف فرما نے تے نبی علیہ السلام دے جڑے جاسوس سن نا انصاری صحابی سن فضالہ بن عدی بن حزم او دے 2 بیٹے سن ایک حضرت انس ایک حضرت مونس. انہاں نو نبی علیہ السلام نے جاسوسی واسطے مدینے تو باہر بھیجیا سی کہ تسا سارا کچھ مینوں دسنا ہے. ادھروں نبی دے سکے چاچے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے مکے دے وچوں جاسوسی دا لیٹر لکھیا. جدو ایک قافلہ مکے جو چلیا نا نکلیا ابو سفیان لے کے سارے کافراں نو میدان احد واسطے چڑھائی کرنے واسطے مدینے تھے. کہیں انہاں نو ناکو چنے چوانے نے مسلماناں نو انہاں بڑے بڑے سردار مارے نے. ادھروں جاسوسی دا لیٹر دے کے نا حضرت عباس نے مدینے ایک بندہ بھیج دیتا کہ جا کے محمد صلی اللہ علیہ وسلم جو دے ساتھیاں نو کہو مشرکین مکہ مکیوں نکل چکے نے تو مدینے تے چڑھائی کر رہے ہیں. یہ بھی بندہ پہنچ گیا ہے تے نبی علیہ السلام دے جڑے جاسوس صحابہ جنہاں دی ڈیوٹی لگی سی تساں سانو خبر دینی ہے. ادھروں حضرت ایک دستہ ہے سعد بن معاذ حسین بن حذیر سعد بن عبادہ رضی اللہ عنہم اجمعین. یہ 3 صحابہ نے انہاں دی نبی علیہ السلام نے ڈیوٹی لا دیتی ہے. اللہ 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 ذرا غور کیجیے توجہ میرے والے. تے مشرکین مکہ سارا پرافٹ دا مال مسلماناں نو شکست دین واسطے اپنا مال خرچ کر رہے نے تے عرشاں والے نے عرشاں تو قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے ان الذین کفروا
ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون. قرآن والغور کیجئے. ان الذین کفروا ينفقون اموالهم لیصدوا عن سبیل اللہ. بے شک وہ کافر لوگ جڑے سن اپنا مال خرچ کرتے نے کادے واسطے؟ لیصدوا عن سبیل اللہ، لوکاں نو اللہ دے راہ تو روکن واسطے. مشرکین مکہ نے اپنا مال خرچ کیتا ہے لوکاں نو اللہ دے راہ تو روکن واسطے. فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حَسْرَةً ثُمَّ يُغْلَبُونَ. اللہ فرماتے نے جڑا مال خرچ کردے نے سوائے پریشانی تو سوائے پشیمانی تو انہاں نو کچھ بھی نہیں لبنا اور انہاں نے مغلوب ہونا ہے. انشاءاللہ اسلام غالب آ کے رہے گا. فرمایا والذین کفروا الی جہنم یحشرون. یہ سارے دے سارے کافر جڑے نے جہنم نو دھکیلے جان گے، جہنم نو کٹھے کیتے جان گے. آئیے ذرا غور کیجئے. یہ جدو قافلہ چلتا ہے یہ دے اندر حضرت جبیر بن مطعم جڑے بعد دے اندر مسلمان ہوئے نے انہاں دا غلام ہے جدا نام واشی ہے. واشی دی جڑی کنیت ابو تسنا ہے. اللہ اللہ اللہ. یہ جڑا واشی ہے اینو جبیر بن مطعم دے چچا جی طعیمہ بن عدی انہاں نو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے انہاں نو بدر دے میدان کے اندر جہنم رسید کیتا ہے. جبیر بن مطعم دا غلام واشی ایدی کنیت ابو دسنا ہے. یہ آندا ہے حضرت جبیر آندے نے گل سن وئی واشی میرا ایک کام کر دے. جیڑا نبی دا چچا امیر حمزہ اینو قتل کر دے تے تو میرے والوں آزاد ہے. حضرت جبیر بن مطعم نے انہوں ٹارگت دیتا ہے واشی نو کہ تو طعیمہ بن عدی میرے چاچے نو مارن والا قاتل. حضرت امیر حمزہ نے انہاں نو تو مار دے، انہاں نو شہید کر دے، مراد دے قتل کر دے تے میرے والوں تو آزاد ہے. تے واشی جڑا سی نا ایدہ نشانہ بڑا سی. واشی نو جدو ڈر انہوں نال لے گئے اسے واسطے کہ تیری ڈیوٹی احد دے میدان دے اندر ہے کہ تو حضرت امیر حمزہ نو مارنا ہے. کہ واشی جا رہا ہے قافلہ جاندہ ہے پیا تے واشی رستے دے اندر 17 عورتاں نے. ان عورتاں دے اندر ابو سفیان دی بیوی ہند بھی ہے. اللہ اللہ اللہ. ہند دے سامنے واشی گزردا ہے تے ہند آندی ہے ابو دسما گل سن میری دھیان دے نال. اگر تو امیر حمزہ نو قتل کرے امیر حمزہ نو مارے تے میں تینو انعام بھی دیاں گی تے مینوں او دا کلیجہ کٹ کے دیں میں تیرے تے راضی ہو جاواں گی. اللہ اللہ اللہ. یہ دے سینے دے اندر بھی اگ پڑکدی ہے بدلے دی کہ میں انتقام لینا ہے. انہیں طعیمہ بن عدی نو ماریا ہے. اللہ اللہ اللہ. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک قریش دا قافلہ مقام ابوا تے پہنچ دا ہے تے اے جڑی ہند ہے اے آندی ہے اس ابوا دے مقام دے اتے میرے پیغمبر دی والدہ ماجدہ حضرت آمنہ دی قبر ہے. تے ہندہ کی آندی ہے ابو سفیان نو میرا دل کردا ہے کہ محمد دی ماں دی قبر ہے صلی اللہ علیہ وسلم. یہ دی ماں دی قبر دے وچوں دی ماں دے جسم نو کڈیے تے انہوں اپنے کل محفوظ کر لئیے. اگر سانو شکست ہو جاندی ہے تے پھر انہاں دے اگے اسی شرط رکھاں گے اسی تھوڑی ماں دا وجود تاں دینا ہے تسی ساڈے قیدی چھڑ دے ہو. اگر بالفرض ساڈے بندے قید ہو جاندے نے جڑے سیانے دنا بندے نے انہاں نے کیا اے کم نہ کریا جے
محمد دی ماں کی ہے اے تے ساڈی بھی ماں ہے تے ماواں دی بے حرمتی نہیں کری دی ماواں دی بے عزتی نہیں کری دی ماواں دی توہین نہیں کری دی جڑے حلال دے لوگ ہوندے نے وہ ماواں دا ادب کردے نے ماواں دا احترام کردے نے بہرحال ایک مکے دے اندر رسم چل پے گی ساڈے وڈیرے بھی دفن نے پھر انہاں دیاں قبراں نو پٹن والے پٹن گے پھر انہاں دی بھی توہین ہوئے گی یہ گل ٹھیک نہیں ایتھوں پھر نکلدے نے چل دے اللہ اکبر اے جبل احد دے قریب پہنچ جاندے نے جدوں جبل احد دے قریب پہنچ دے نے انہاں دے اندر 200 گھوڑا تے اے 700 دے قریب زرہ پوش نوجوان نے 3000 اونٹ ہیں انہاں دے کول تے ہر جوان جڑا اسلحے نال لیس ہے ادھر 300 نے نکلے مکے مدینے دے وچوں 700 نے عبداللہ بن ابئی منافق جڑا مدینے دا سی یہ اپنے بندے واپس لے جاندا ہے رستے دے وچوں ہی واپس ہو جاندا ہے انہیں دگا کیتا ہے فراڈ کیتا ہے میرے محمد دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام بھی ہفتہ اتوار سوار یعنی 8 9 10 11 نو مدینیوں نکل دینے تے جبل اینین احد دے پہاڑ دے سامنے ہی میرے پیغمبر علیہ السلام نے جا کے پڑاؤ ڈالے ہے تے میرے پیغمبر علیہ السلام پہاڑ نو ویکھ کے آندے نے ہاذا جبل یحبنا ونحبہ اے جڑا احد پہاڑ ہے اسی اسے نہ پیار کرنے ہاں تے احد پہاڑ جڑا ساڈے نہ پیار کردا ہے اللہ اللہ ایک وقت تو بھی آیا احد دی چوٹی دے اوتے ایک میرا صدیق کھڑا ہے ایک میرے عمر کھڑے نے حضرت عثمان کھڑے نے تے آمینہ دے لال کھڑے نے اے جڑا احد پہاڑ ہے خوشی دے نال ہلنا شروع کر دیندا ہے تے آقا فرماندے نے اس بت یا احد اوے احد ٹھہر جا تینوں پتہ نہیں علی کا نبی و صدیق و شہیدان تیرے اوتے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے 2 شہید کھڑے نے احد دا مار کے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے صف بندی کر دیتی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے تے آقا فرماندے نے او میرے صحابیو اے جڑا سامنے پہاڑ ہے حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام نے ایک دستہ دے دیتا ہے جڑے تیر انداز نے اینین ایک نامی پہاڑی بالکل چھوٹی جی بالکل ایسا پہاڑ تے بالکل جبل احد دے سامنے میں جدے اوتے حاجی چڑھے ہوندے نے چھوٹی جی پہاڑی ہے انہوں جبل اینین کیا جاندا ہے اس پہاڑی دے اوتے نا حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ نو میرے پیغمبر نے ایک دستہ دے کے فرمایا اے جڑی پہاڑی ہے اے درہ دنیا ایدر دی ایدر ہو جائے تسا درہ نہیں چھڑنا نبی علیہ السلام سے آپ آنوان دے تسی ویہ لو کافر میدان چو پجڑ لگ پہ نے سانو فتح ہو بھی گئی ہے تسا پھر بھی نہیں چھڑنا سانو شکست ہو گئی ہے تسا پھر بھی یہ درہ نہیں چھڑنا کچھ بھی ہو جائے حضرت جبیر بن مطعم رضی اللہ حضرت نبی اپنے صحابی نو کہیں عبداللہ بن جبیر نو کچھ بھی ہو جائے تسا ایس درے تو اگے پیچھے نہیں ہونا اس 70 دے قریب صحابہ سن جنہاں نو حضرت نبی علیہ السلام نے مقرر کر دیتا بھی اس درے تے تو ہاں رہنا کچھ بھی ہو جائے اللہ اکبر پیغمبر نے بڑی سختی نہ حکم دے دیتا ہے حضرت عبداللہ بن جبیر کھڑے ہو گئے نال صحابہ نے ایک تیر انداز تاکہ بیک سائڈ تو کوئی لشکر حملہ کرے ابل تے کرے گا ہی نہیں جب تک تسی ایتھے ہو یہ درہ نہیں چھڑنا نبی علیہ السلام نے حکمن کہہ دیتا میدان ہوتا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آندے نے فمن یاخذو بے حق ہی میرے نبی نے تلوار پھڑی ہے فرمایا کون اس تلوار کا حق ادا کرے گا ایک صحابی ہے میں کراں گا آقا فرماندے نے نہیں دوسرا ہوندا ہے فرمایا نہیں تیسرا ہوندا ہے فرمایا نہیں حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ ہوندے نے تے میرے پیغمبر علیہ السلام نے انہاں نوں تلوار پھڑا دتی ہے میرا ابو دجانہ کافراں دیاں صفاں نوں چیردا جا رہا ہے جویں شیر جڑا
اللہ اللہ بھیڈاں دے بارے نو چیردا جاندا ہے، ایویں میرے نبی دا صحافی شیر ابو دجانہ کافراں دیاں صفاں نو بشارتا جا رہا، صحیح حق ادا کیتا نبی دی تلوار دا، تے اے دو صحافی نے اللہ اکبر کبیرہ، ایک دا نام حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، تے ایک دا نام حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت سعد آندے نے عبداللہ چل آ میں پہلو دعا کرنا تے تو آمین کہیں، تے عبداللہ بن جہش آندے نے پھر میں دعا کرانگا تے تو آمین کہیں۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دعا کر دینے آندے نے یا رب اذا لقین القوم غدن، فرمایا فتلقا، فرمایا فلقنی رجلا شدیدا باسو شدیدا حرده فاقاتله فیک ویقاتلنی ثم ارزقنی علیہ الظفر حتی اقتله واخذ صلبه۔ حضرت سعد دعا کر دینے اللہ میں کل دشمن دے نال لڑا، وہ میرے نال لڑے، اللہ میں لڑتا لڑتا اس دشمن نو جہنم رسید کر دیا، انہوں میں مار دیواں۔ حضرت عبداللہ بن جہش نے آمین آکھی ہے، ان حضرت عبداللہ آندے نے میں دعا کرنا وا، ساتھ تو آمین کہیں۔ حضرت عبداللہ بن جہش آندے نے اللہم ارزقنی غدن رجلا شدیدا حرده شدیدا باسه اقاتلہ فیک ویقاتلنی ثم یاخذنی فیجدع انفی واذنی فاذا لقیتک غدا قلت یا عبد اللہ فمما جدی انفک واذنک فاقول فیک وفی رسولک فیقول صدقت۔ قال یا سعد بن ابی وقاص یا بنی کانت رغداوطن عبداللہ ابن جہش خیرا من دعوتی۔ حضرت عبداللہ بن جہش نے اللہ تیرا دشمن میرے سامنے آئے، میں او دے نہ لڑا، وہ میرے نہ لڑے، اللہ پھر میں شہید ہو جاواں، وہ میرے کان بھی کٹ دے، میرا نک بھی کٹ دے، قیامت دا دن ہوئے گا، میں کان تے نک اللہ تیری عدالت چ لے کے آواں گا، تے تو مینوں پوچھے گا اوے عبداللہ اے نک تے کان کیوں کٹوا کے آیا ہے، تے میں کہاں گا اللہ تیرے واسطے تے تیرے نبی دی محبت واسطے، تیرے نبی واسطے، تیرے رسول واسطے اللہ میں نک بھی کٹوا کے آیا، میں کان بھی کٹوا کے آیا ہاں۔ اللہ اللہ حضرت سعد بن ابی وقاص آندے نے اپنے بیٹے نو او میرے بیٹے پھر میں وینا جدوں احد دا مارکا ہو جاندا ہے عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ دے کان بھی ٹنگے نے تے نک بھی ٹگیا تے میں نہ ہوئے عبداللہ تیری دعا میری دعا نالو سبقت لے گئی ہے۔ ویکھ لے میرے نبی دا ایک لنگڑا جہا صحافی ہے، اے دا نام ہے حضرت عمر بن جموح، کہہ دو رضی اللہ تعالی، اچھی کہہ دیو۔ اے اپنے بیٹیاں نال مدینے چ لڑدے نے، آندے نے بھئی اگے تو ہم نو بدر چ نہیں کھڑیا تے میں ہن احد چ جانا ہے۔ وہ آندے نے ابا جی تہاڈی لت کمزور ہے، تسی لتوں لگڑاندے ہو، احد میدان دے وچ تے بڑا جنگجو بندہ ہوئے وہ بھی بعض دفعہ ہمت ہار جاندا ہے تے تسی رہن دیو، تسی نہ جاؤ۔ حضرت عمر بن جموح آندے نے تسی رہو، پترا نو آندے نے تسی رہو میں جانا ہے۔ انہاں دا مقدمہ میرے محمد دی عدالت چ پہنچ گیا صلی اللہ علیہ وسلم تے جا کے آندے نے اللہ رسول ایک فیصلہ کرو نا، اے میرے پتر منو احد دے میدان چ نہیں جان دیندے۔ فرمایا بھی تو معذور آدمی ہے، وہ اس واسطے آندے نے وہ تیرے بیٹے نے۔ فرمایا اللہ رسول کچھ بھی ہو جائے میں احد کے میدان سے جانا ہی جانا ہے۔ نبی علیہ السلام فرماتے نے بیٹا نے بھی نہ روکو اپنے باپ نو، انہاں نہیں رہنا۔ تے عمر بن جموح جدو گھروں لگے نے نہ نکلن تے اس طرح دہلیز باہر دا دروازہ اس دہلیز نو پھڑ کے پتہ کی آندے نے، آندے نے اللہم انی اسألک شہادتا فی سبیلک، اللہ میں تیرے کو سوال کرنا تے شہادت دا سوال کرنا۔
اللہ مینوں اپنے رستے دے اندر شہادت دے دے تے شہادت منگنی چاہیے، ایمان دا حصہ ہے۔ جڑا بندہ شہادت منگدا ہے، سوال کردا ہے، وہ تبھی موت فوت ہو جاندا ہے۔ آقا فرماندے نے اللہ اس بندے نوں بھی شہادت دا ثواب عطا کرتا۔ دعا کردے نے اپنے گھر دی دہلیز پھڑ کے، آندے نے اللہ میں تیرے کولوں سوال کرنا وا، اللہ مینوں موت دینی تے شہادت دی دے۔ تے اگے کی آندے نے ولا ترتنی خائبا الی اہلی، اللہ مینوں واپس میرے گھر نہ لے کے آئی، اللہ میں واپس نہیں آنا چاہتا، اللہ مینوں موت دینی ہے شہادت دی دئی۔ اے عمر بن جبو رضی اللہ تعالیٰ عنہ احد دے میدان دے اندر شہید ہوندے نے، جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحافی جام شہادت نوش کردے نے، اللہ نے دعا قبول کر لئی ہے۔ تے انہاں دے بیٹے انہاں دی میت نو اونٹ تے رکھ دے نے تے اونٹ نو مدینے وال ٹور دے نے تے مدینے وال ٹوردا ہی نہیں۔ آمینہ دے لال علیہ السلام کو آندے نے دے بیٹے اللہ دے رسول اسی ابا جی دی لاش نو اس طرح اونٹ تے رکھنے آ تے اسی اونٹ نو مدینے وال ٹورنے آ تے ٹوردا نہیں تے اونوں واپس ٹورنے آ تے ٹور پیندا ہے۔ آقا فرماندے نے تھوڑی ماں کتے وے؟ آن کے عمر بن جموح دی بیوی نو ملدے نے، فرمایا نے کوئی نکلن لگیا کوئی دعا تے نہیں کیتی، سونیا دروازے وچ کھلو کے دعا کر کے گیا، اللہم تردنی خائبا الی اہلی، اللہ مینوں اپنے گھر واپس نہ لے آئی۔ تے جگہ دے پیر فرماندے نے پھر احد دے میدان چی قبر کڈو، ایتھے ہی اینوں دفن کر دیو، اے واپس مدینے نہیں جا سکدا۔ تے نبی علیہ السلام فرماندے نے عمر بن جموح دے بیٹیاں نو والذی نفس محمد بیدہ لقد رأیتہ یطؤ الجنۃ بعرجتہ، مینوں اس ذات دی قسم ہے جدے اج محمد دی جان ہے، میں محمد پیا وینا تہاڈا جڑا باپ عمر بن جموح ہے او لنگڑے پن جنت دی زمین نو روندا جا رہا۔ اے بھی احد دا شہید ہے تے ایک ہور احد دا شہید ہے، اے دا نام ہے حضرت جلیبیب رضی اللہ تعالی، اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ ایک کون جلیبیب ہے جنوں مدینے چ رشتہ کوئی نہیں دیندا، رنگ بڑا کالا ہے، مدرا جہا قد ہے۔ میں کیا نبی دے کالے صحابیو تسی نبی دے قدماں چ بہ گئے تے اللہ نے تھانوں بھی عظمتاں عطا کر دتیاں، او جڑے آ بیٹھے جیوں لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چری پھیر محبتاں ساریاں تے او کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروریوں نہ ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ پیغمبر دا صحابی جلیبیب نبی علیہ السلام دے کول بیٹھا تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو ایک صحابی آندا ہے، آن کے آندا محبوب جی میں اپنی بیٹی نو تھوڑے واسطے ہبہ کرنا وا تے میں تھوڑے نال نکاح کرنا۔ آپ فرماندے نے مینوں ضرورت نہیں ہے، جلیبیب نو دے دے۔ تے جلیبیب دا کالا شاہ رنگ ہے تے نبی علیہ السلام دے صحابی نے ویکھیا تے آندا وا اشاور ما امھا، میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لا۔ فرمایا جا کر لے، گھر جاندا ہے، بیوی نال گل کی تے بیوی آندی ہے گل کوئی کرن والی کر، جلیبیب منڈیاں دا غلام ہے، اسی خاندانی لوگ ہاں تے ایڈی سونی ساڈی بیٹی ہے، او دے نال چنگی لگے گی، سانو اے رشتہ قبول نہیں۔ اے آواز اندر جاندی ہے، جس بیٹی دے رشتے دی گل ہو رہی ہے لاہوریو، وہ بیٹی باہر آ جاندی ہے، آندی امی کی کہہ رہی ہے؟ فرمایا پتر ہے گل ہے اسی تے تیرا رشتہ اللہ دے رسول واسطے بھیجیا سی تے انہاں کو کہا کہ جلیبیب نہ کر لو، سانو یہ رشتہ قبول نہیں۔ تے بیٹی کی آندی ہے آتا سدونا امر رسول اللہ، آتا ردونا امر رسول اللہ، حکم نو ٹکرانی ہے بھائی۔
سانو قرآن نہیں پڑھیا ماں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ ماں بندہ مومن ہی نہیں، عورت مومنہ نہیں، جن نے اللہ کے رسول دے حکم نو ٹھکرایا۔ نبی علیہ السلام فرماتے ہیں جلیبیب پتہ تے کر جو انہاں مشورہ نہیں کیتا۔ جلیبیب آئے، دروازہ کھڑکایا، کون ہے بھائی؟ جلیبیب۔ اندروں ہی صحابی واپس ہویا، بیوی نے کون جے؟ اے او سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں۔ آخ دی عورت سانو عذر نہ کائیے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، رنگ دا کالا اینی بات سنائیے، اور کوئی عذر سانو نہیں۔ نبی دا مرید بھی بول پیا، مریدنی بھی بول پئی، تے بیٹی کی آدھی ہے ماں اس کالے ول نہ ویکھ، اے دے پیجن والے ول ویکھ۔ بس پر اما تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بندے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ ماں کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے، کسے دی ماں کردی ہے، کسے دا چاچا کردا ہے، کسے دی پھوپھی کردی ہے، کسے دی تائی کردی ہے، کسے دا کوئی رشتہ دار کردا ہے۔ نی ماں خوش ہو جا، تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ نکاح ہو جاتا ہے، ایک دو دن ہی ہو رہے تے ادھروں آواز دین والا آواز دیندا ہے آجو میدانے احد چ۔ ایتھے بندے دے ایمان دا پتہ لگدا ہے۔ تلوار میان چو کڈی ہے، ایک پاسے بیوی ہے، دوجے پاسے آمینہ دا لال ہے۔ واہ نبی دے صحابیو جتھے لیٹے ہو، اللہ تھوڑیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما۔ ایک پاسے بیوی ہے، ایک پاسے آمینہ دا لال ہے۔ دنیا دا مالو منال جاندہ جائے، آمینہ دا لال نہ جائے۔ بیوی بھی مہا مہا ملی ہے۔ دوجا دن ساڈے ورگا ہوندا چلو اگلے غزوے تے ٹر جاں گے، ایسے ضروری ہے کوئی جنگا نہیں ہونی ہے۔ نہیں مینوں کہڑے ویلے یزدانی شہید یاد آئے، تلوار کڈیے تے آندا میں تن وار دیواں، میں من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، لاہوریوں میں تنوار دیواں، میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نوی کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھول تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پہل پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی تو پگوار دیواں۔ یہ نبی دا صحابی میدان احد جاندا ہے، 7 کافر جہنم رسید کردا ہے، خود بھی شہید ہو جاندا ہے۔ میرے نبی نو اتنا پیار بڑا ہے تے آقا فرماندے نے او جلیبیب دا پتہ تے کرو کتھے وے۔ ایک صحابی ہوندا ہے، آن کے ویندا ہے جڑے لاشے پئے نے، ایک پاسے دی لاش پئی ہے تے 7 کافراں دیاں لاشاں دے چفیرے پئیاں نے، تے صحابی نے ان کے دسیا اللہ دے رسول جلیبیب دی لاش میت تے لاش اوتھے پئی ہے، تے میرے آقا نے نہیں فرمایا انہوں اٹھا کے لیا
جگہ دے پیر آپ چل کے جاندے نے تے میرے نبی نے اے دے لاشے نو اپنے بازوؤں تے چک لیا تے مسند احمد دی روایت ہے میرے نبی دیاں اکھاں چوں ٹرے پٹرے پاسو چل جاری نے تے جلیبیب دے اس طرح سینے تے ڈگدے نے کدی مکھڑے تے ڈگدے نے تے آقا فرماندے نے او جلیبیب ھذا منی وانا منہ تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں علی نو تے ایک دفعہ کیا سی علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں ہاں تے نبی نے جلیبیب نو 3 دفعہ کیا او جلیبیب تو میرے وچوں ہے تے میں محمد تیرے وچوں ہاں فرمایا تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں نبی نے ایسرا دے لاشے نو اپنے بازواں تے اٹھایا تے آقا فرماندے نے او قبر تے کڈو ایک صحابی آندا محبوب جی ایدی میت نو تھلے رکھ لو تے آقا فرماندے نے نہیں میں جلیبیب دے جسم تے میت نو چکدا تھکدا بھی نہیں تے میں محمد آکدا بھی نہیں قبر کڈی جاندی ہے میرے آقا دی قبر چ خود داخل ہوندے نے اپنے بازواں تو لاش لاہت دے اندر رکھ دے نے ابو بکر صدیق قبر دے کنارے تے کھڑے نے آندے نے رنگ دا تے کالا سہ سارے چوں ہی نمبر لے گیا ایدی قبر مکمل ہوندی ہے نبی علیہ الصلوۃ والسلام مدینے ہوندے نے تے سدھے جلیبیب دے گھر دے اندر جاندے نے ایدی بیوی نو ایدی شہادت دی خبر دیندے نے تے میرے نبی نے دے سین جد چک لے تے فرماندے نے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشها کدا کدا عرشاں والیا جلیبیب دے رزق دے اندر فراوانی عطا کر دے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے مدینے دی قید پہ جاندا سی پورا مدینہ جلیبیب دے گھروں آن کے جواں دا آٹا کھڑدا سی تے کھاندا سی جلیبیب دے گھر چوں اللہ نے پوری زندگی رزق مکن ہی نہیں دتا اے وی میدان احد دا شہید ایک شہید اور ہے جدا نام ہے حضرت موسی بن عمیر قائد رضی اللہ تعالی عنہ اے موسی جدوں کلمہ نہیں پڑھیا تے ایک دن دے اندر کئی سور تبدیل کردا ہے بادشاہانہ زندگی گزارن والا اے موسی بن عمیر عرب دے شہزادے بھی وہ خوشبو نہیں سے لاندے جڑی خوشبو میرا موسی بن عمیر لاندے لیکن جدو اسلام قبول کیتا ہے ٹار دا لباس لپیٹ کے مدینے چاہندا ہے اے بھی میدانے وچ شہید ہو جاندا ہے تے جدو کفن دین دا وقت آوندا ہے تے موسی بن عمیر دے چفیرے جڑا لباس ہے ٹار دا او دے نال سر ٹک دے نے تے پیر ننگے ہو جاندے نے تے پیر ٹک دے نے تے سر ننگا ہو جاندا ہے میرے نبی دیاں ٹیکاں نکل گئیاں فرماندے نے اوے موسی بول عرب دا شہزادہ جڑا کئی سور تبدیل کردا سی اج دے کفن واسطے لباس بھی نہیں اس طرح کرو جڑا ایدا لباس ہے ٹاٹ دا اے دے نہ ایدا سر تک دیو تے اذخر ایک بوٹی ہے او دے قدماں دے اوتے رکھ دیو کہا جڑا ہے قیامت دا دن ہوئے گا اے کہا بھی میرے موسی دی شہادت دی گواہی دے گا میں قربان جاواں ایک زیاد بن سکن نے اے بھی نبی دا پروانہ میدان احد دے اندر شہید ہو جاندا ہے تے ایک صحابی آوندا ہے اے زخماں نہ چورے تے زیاد آندے نے اوے میرے یارا مینوں چک کے نبی دے قدماں وچ لٹا دے زیاد بن سکن آندے نے مینوں لے جا نبی دے قدماں دے اندر مینوں لٹا دے میری آخری آرزو ہے میرے محمد دے پیر ہون تے میرے رخسار ہون تے میری روح جڑی ہے نکل جائے تے میں کہاں میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے
میرے پیغمبر دا ایک صحابی حضرت سعد بن ربیع کہہ دو رضی اللہ تعالی اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہ، اے میرے نبی دا صحابی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اللہ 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 اے بھی زخمی ہوئے نے تے حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ نو جگہ دے پیر فرما دے رہے جا سعد بن ربیع دا پتہ دے کرنا اے سعد بن ربیع کون نے؟ اے نبی دے صحابی نے، پیغمبر دا پروانہ ہے، اینو 70 زخم لگے نے، پورا جسم زخمانہ چور ہے تے حضرت زید نو نبی علیہ السلام نے بھیجیا جا جا کے سعد نو لب تے سعد بن ربیع نو میرا سلام کہہ دئی تے جدو زید آندے نے تے سعد نو آن کے ویکھیا اے وی زخماں چ چور نے، انہاں نو 70 تو اوپر زخم نے، جسم چ خون ختم ہو گیا تے آندے نے سعد کوئی رمق باقی ہے تے حضرت زید آندے نے سعد تینو نبی نے سلام بھیجیا تے حضرت سعد آندے نے میرا بھی میرے محبوب نو سلام کہہ دئی تے انصاریاں دا اے سعد جڑا جرنیل تے آندا انصاریاں نو میرے اللہ سنا دے دئی کوئی دشمن میرے محمد دے نیڑے نہ ہون دیا جائے، اگر کوئی دشمن نے پیغمبر دے جسم نو ہاتھ بھی لایا تے قیامت دا دن ہوئے گا تواڈے گریبان ہون گے تے سعد بن ربیع دا ہاتھ ہوئے گا۔ یہ بھی جام شہادت نوش کر جاندہ ہے تے میدان احد ہے تے اے ویکھ لے ایک شہید ہو رہے اے دا نام ہے حضرت امیر حمزہ اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا چچا نبی دا دفاع کرنے والا اے واشی آندہ میں ایک ٹیلے دے اولے لوگ کے بہ جانا تے میں اپنا پورا تیان جیڑا امیر حمزہ تے رکھنا تے جدو منو وقت ملتا ہے میں نیزہ مارنا تے امیر حمزہ دی ناف دے نیچے پاسے نیزہ لگ دا تے حضرت امیر حمزہ ڈگ پہندے نے، جنگ شروع ہوئے، امیر حمزہ دی کوئی رمق باقی ہے رضی اللہ تعالی عنہ، لیکن دہشت نہیں سی امیر حمزہ دی کوئی نیڑے نہیں سی آندا، آندے نے امیر حمزہ شہید ہو جاندے نے تے ہند آ جاندی ہے، امیر حمزہ دے کن کٹے جاندے نے، نک کٹیا جاندا اے انگلیاں دے پورے کٹ دیتے جاندے نے، پیراں دیاں انگلیاں کٹ دتیاں جاندیاں نے، کلیجہ جڑا سینہ چاک کر دیتا جاندا ہے، حضرت امیر حمزہ دا کلیجہ کٹ لیا جاندا ہے، میں قربان جاواں اللہ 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 امیر حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا جاندا ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او پتہ تے کرو ایک صحابی نو بلایا او مینوں دس میرا چچا امیر حمزہ نظر نہیں آ رہا تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ہوندے نے تے حضرت امیر حمزہ دی لاش تے اے صحابی آندا میں لے کے آونا وا تے امیر حمزہ دی لاش دا مسئلہ کر دتا گیا، کان کٹے گئے نے، اکھاں کٹ دتیاں گئیاں نے، نک کٹ دتا گیا، انگلاں دے پوریاں دا ہار بنا دتا گیا تے کلیجہ کٹ کے ہندا نے چبایا نہیں گیا تے میرے نبی نے اپنے شفیق چاچے دی لاش نو ویکھیا تے نبی دیاں چیخاں نکل جاندیاں نے۔ نبی علیہ السلام کو لاش ویکھی نہیں گئی تے میرے پیغمبر رضی اللہ تعالی عنہ دی پھپھو حضرت صفیہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا ہوندیاں نے، حضرت زبیر دی ماں ہے، نبی دی پھپھی ہے تے امیر حمزہ دی بہن ہے، انہاں بہناں نو ویراں نال کنے پیار ہوندے نے، آقا فرماتے نے او زبیر میری پھپھی نو پیچھے روک دے، اے دے کولو پرا دی کٹی پھٹی لاش ویکھی نہیں جائے گی، پیران دے دل تھوڑے ہوندے نے، انہاں کو ویران دے صدمے برداشت نہیں ہوندے، میری پھپھو نو پیچھے روک دیو، اے دیکھو ویرے دا لاشا ویکھیا نہیں جائے گا۔ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے امی پیچھے رک جاؤ، اگے نہ جایا جے تھوڑے کو ویرے دا لاشا ویکھیا نہیں جانا۔
فرمایا میرا پتر پرا ہٹ جا، میں قیامت دا دن ہوئے گا، کوئی شہید دی ماں آئے گی، کوئی شہید دی بہن آئے گی تے انہاں بہناں دے اندر صفیہ بھی شامل ہوئے گی۔ فرمایا پیچھے ہٹ جا، میں ویکھنا چاہنی ہاں۔ جدوں اے اگے آؤندیاں نے اللہ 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 تے گل بڑی کمال دی کیتی ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی پھوپھی ہے تے نبی ویرے دے لاشے تے آندیاں نے تے آندیاں نے پرا ہٹ جاؤ، مینوں اپنے ویرے دی لاش۔ فرمایا نہیں امی، تیرے نبی دا حکم ہے، آقا نے فرمایا کہ میری بہن نو پیچھے ہٹا دیو، لیکن او دے باوجود بھی آن کے آندی ہے تو صرف میرا بھتیجا ہی نہیں، تو پوری کائنات دا سردار نبی ہے تے میں بے صبری دا مظاہرہ نہیں کراں گی۔ اللہ اللہ انہیں ایک چادر پھڑی ہے بہن صفیہ نے تے آمینہ دے لال نو دیندی ہے، آندی ہے ایس چادر دے اندر میرے امیر حمزہ دی لاش نو لپیٹ دیو۔ نبی علیہ السلام رو رہے نے، فرماندے نے چچا تو صرف شہید ہی نہیں، سید الشہداء یوم القیامہ، قیامت تک جنہیں شہید ہون گے انہاں دا سردار میرا چچا حمزہ ہوئے گا۔ یہ صرف چاچا ہی نہیں، نبی دا دودھ شریف بھائی بھی ہے، جس دائی دا دودھ آمینہ دے لال نے پیتا ہے اسے دائی دا دودھ حضرت امیر حمزہ نے بھی پیتا ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میں آج ہی پڑھنا سبیا جنوی حالت دے اندر نے جدو شہید ہوندے نے، نبی دا ایک صحابی حضرت حنظلہ وہ بھی جنوی حالت دے اندر شہید ہوندے نے، تے نبی علیہ السلام نے فرمایا میرے چاچے تے حمزہ نو آسمان دے نوری ملائکان کے غسل دے رہے نے۔ اور میرے بھائی ایک بی بی چل دیئے مدینیوں نکل دیئے، اے دے بیٹے شہید، اے دا برا شہید، اے دا خامد بھی شہید ہو گیا، تے مدینیوں نکل دیئے تے پوچھن والے نو پوچھ دیئے مینوں دس میرے نبی دا کی حال ہے؟ آندے اماں تینوں اپنے بیٹیاں دی نہیں، تینوں اپنے خامد دی نہیں، تینوں اپنے پائی دی نہیں، تینوں نبی دا خیال ہے۔ تے آندی ہے کائنات جاندیے جائے میرے محمد نو آنچ بھی نہ آئے۔ کسے دسن والے نے دسیا اماں تیرے دوویں ہی بیٹے شہید ہو گئے نے، خامد شہید ہو گیا۔ اللہ اللہ اے جدوں یہ گل سن دی ہے تے واہ حفیظ جلندری میں تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ آندے کی نے؟ آندے نے چلی تھی ایک ضعیفہ جستجوئے حال کرنے کو، کسی اچھی خبر کا بڑھ کر استقبال کرنے کو، ملے ان سب کے رستے میں شہادت کے پیام اس کو، سناتے ہی سناتے جا رہے تھے خاص و عام اس کو لاہوریا، مگر اس کی زبان پر ایک ہی اس میں گرامی تھا، اسی کا نام نامی تھا جو مظلوموں کا حامی تھا، بھائی کا نہ بیٹوں کا نہ شوہر کا خیال آیا، رسول اللہ کیسے ہے لب پر بس یہی نام آیا، تے کی آندی ہے کہا چل کر دکھا دو مجھ کو صورت کملی والے کی، میری تاریک آنکھوں کو ضرورت ہے اجالے کی، نظر آیا کہ جلوہ فغن نور تجلا ہے، پکار اٹھی اب میری تسلا ہی تسلا ہے،
تے کہ پنجابی نے شاعر نے نا اللہ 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 بڑی کمال دی گل کی ہے، وہ اپنی بولی بول جاندی ہے، آندے نے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لک بن پٹکا پکڑ ڈنگوری بدلا لین نبی دا آئی کسے کیا مائی بچڑے تیرے کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی کہن لگی الحمدللہ ہویا فضل الہی وہ کیسی گھڑی مبارک ہے سی جس اندر جائے اللہ دیتے میں جا پالے آج کم نبی دے آئے میرے بھائیو میدان احد ہے مسلمانوں نو فتح ہو جاندی ہے کافر میدان چھڑ کے نس گئے نے احد دا میدان ہے تے کافر میدان چھڑ کے نس گئے نے جدو نسے نے او جڑا جبل اینین سی او دیتے جڑے صحابہ کھڑے سن عبداللہ بن جبیر دی قیادت دی اندر انہوں نے ادھر راہ چھڑ دیتا ہے انہوں نے فتح ہو گئی ہے مال غنیمت کٹھا کرن لگ پے نے اللہ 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 میں قربان جاواں نبی دے حکم دی مخالفت کیتی ہے لوگوں اے مسلک اہل حدیث ہے جہان جاندا جائے لیکن نبی دی مخالفت نہ کرے آجے ادھروں جدوں میدان چھڑ کے کافر نسے انہاں نے کیا انہاں چیری سی ہن تے فتح ہو گئی ہے انہاں درہ چھڈیا آن کے مال غنیمت کٹھا کرن لگ پے اللہ نے فتح نو شکست دے اندر کیویں تبدیل کیتا ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے 85 جنگاں لڑیاں نے 120 جنگاں لڑیاں نے انہاں دے جسم دے اوتے 80 تو 85 زخم تیراں تلواراں دے نے لیکن انہاں نوں موت جڑی ہے میدان شہادت چ نہیں آئی تبھی موت فوت ہوئے نے حضرت عبداللہ حضرت خالد بن ولید اجے مسلمان نہیں ہوئے انہاں نے قافلہ لیا ویکھیا او درہ چھڑ دیتا ہے انہاں پیچھوں دی حملہ کیتا ہے مسلمانہ دی فتح جڑی ہے شکست سے بدل جاندی ہے میرے نبی نو زخمی ہو جاندے نے دعائی پہ جاندی ہے محمد معاذ اللہ شہید ہو گئے نے اللہ دے رسول جڑے نے وہ دنیا تو چلے گئے نے اللہ اکبر کبیرہ لیکن لوہے دا خود میرے پیغمبر دے سر پاک چ کھب جاندا ہے نبی علیہ السلام زخمی ہو جاندے نے بے ہوش ہو جاندے نے دند بھی ٹوٹ جاندے نے لیکن میرے پیغمبر دے صحابہ دے پیر اکھڑ گئے جدوں اللہ دے رسول دی خبر سنی کہ ساڈے تے جرنیل دنیا تو چلے گئے نے کچھ صحابہ میدان چو نسے تے کوئی صحابہ انصاری میرے پیغمبر دے سامنے ہوندے نے دفاع کردے نے انصاری سارے جڑے نے ایک ایک اوندا جاندا ہے تیر کھاندا جاندا ہے تگو شہید ہوندا جاندا ہے اے میرے پیغمبر دے صحابی جڑے انصاری نے اے سامنے ڈٹ کے لڑے ایک میرے پیغمبر دا صحابی سعد بن معاذ آقا فرماندے نے ارم یا سعد فداکا بی و امی سعد ایتھے کھڑے نے نبی دے سامنے تے تیر برسائی جا رہے نے آقا فرماندے نے ارم یا سعد اوے سعد تیر برسا محمد دا ماں باپ تیرے تو قربان ہوئے حضرت طلحہ انصاری صحابی نے اے ندیاں انگلیاں کٹیاں جاندیاں نے 70 تو اتے زخم آ جاندے نے حضرت ابوبکر صدیق آندے نے ایویں معلوم ہوندا کہ احد جڑی ہے او تا میدان سجے ہی نبی دے صحابی طلحہ واسطے وے طلحہ بھی شہید ہو جاندے نے نبی دے سامنے ڈٹ کے لڑدے نے سعد بھی پیغمبر دے صحابی نے اللہ اکبر کبیرہ اے احد دے شہداء نے نبی علیہ السلام دا ایک صحابی ہے اللہ جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے والد نے سعد جڑے جنگ دے اندر شہید ہوئے جنہاں نو آقا علیہ السلام نے ارم یا سعد فداکا بی و امی اوے سعد میرے ماں باپ دے دیکھو نا پوری کائنات کہے سونیا فداکا ابی و امی یا رسول اللہ تے میرا رسول کہے سعد میرے ماں باپ تیرے تو قربان سبحان اللہ عظمت دیکھو نا کتنی فرمایا ارم یا سعد تیر برسا بھی میرے ماں باپ قربان تے جدو یہ شہید ہوئے نا جابر بن عبداللہ دے باپ سے انہاں دیاں 7 بیٹیاں
تے اپنے بیٹے جابر نو کہا سی بے پتر اپنی بھیناں دا خیال رکھی تے ساتھ جدو شہید ہوتے نے حضرت جابر آندے نے مینوں اپنے باپ نہ پیار بڑا سی تے میں اپنے ابو دے چہرے تو چادر پراں کرنا تے پھر چہرہ دینا پھر کج دینا پھر میں چادر پراں کرنا تے پھر چہرہ دینا تے میں کج دینا وا تے آقا فرماندے نے جابر پیچھے ہٹ جا تے آندے نے میری پھپھو فاطمہ حضرت ساتھ دی بہن تے رو رہی ہے آقا فرماتے نے تبکین اولا تبکین فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتموہ فرمایا تسی روندے کیوں ہو میں محمد وینا پیا آسمان تے نوری ملائکہ نے او جابر تیرے باپ دی میت تے اپنے پرانا سایہ کیتا ہے فرمایا جابر اگلا انعام اللہ نے اج تک کسی نو دیتا ہی نہیں جڑا تیرے باپ نو دیتا ہے ہائے ہائے اللہ دے رسول ہو کیڑا ہے فرمایا ہر بندے نے رب نے کلام کیتا نور دے پردیاں چ تے تیرے باپ نو اللہ نے سامنے بٹھا کے اپنے نور دے پردے پر لگا دتا رب ڈائریکٹ گفتگو کر رہا تیرے باپ نال ہائے ہائے جابر نے سنیا چیخا دی فرمایا اللہ رسول میرے ابو نو اللہ کی کہہ رہے ہیں فرمایا تیرے باپ نو رب کہہ رہا ہے دس کیڑی چیز دی تینو ضرورت ہے اب شاد جو کہے گا میں رب تینو عطا کر اللہ ایک کوئی چیز ہے منو دنیا چ بھیج پھر میں تیرے راہ چ شہید ہو اللہ پھر دنیا چ بھیج پھر میں تیرے راہ چ اپنی جان قربان کر فرمایا تے میرا قانون ہے جڑا آ جاندا ہے واپس جاندا نہیں تے اللہ پھر میری ایک خواہش ہو گئی میری شہادت کی خبر تے میری جنت کی خبر میرے کسیاں نو دے آسمان تو جبریل آیا کی کیا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا یہ آیت ادو نازل ہوئی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ کہہ دیو سبحان اللہ پھر کہہ دیو فرمایا فرحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم اللہ خوف علیہم ولا هم یحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین میرے محبوب جی کہہ دیو دے گھر والےاں نو گمان نہ کریا جے جڑے اللہ دے راہ دے اندر شہید کر دیتے جاندے نے تے او تے زندہ نے جگاں دے پیر فرماندے نے او تے جنے شہداء نے انہاں شہیداں دیاں روح جیڑیاں نے سبز رنگ دے پرندے نے انہاں دیاں پوٹاں چ نے او جنت دے وچوں ہی کھاندے نے جنت دے وچوں ہی پیندے نے شام دا ٹائم ہوندا ہے جنت دے اندر کندیلاں نے انہاں کندیلاں چ آ کے بیٹھ جاندے نے اللہ نے احد دے شہداء نو اے مقام تے مرتبہ دیتا ہے اے عظمت دتی ہے فضیلت دتی ہے فرمایا فریحین بما آتاہم اللہ من فضلہ انہاں واسطے خوشخبری ہے ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم جڑے انہاں دے پیچھے نے انہاں نو کہہ دیو اللہ خوف علیہم انہاں نو ڈر بھی کوئی نہیں احد دے شہداء نو ڈر بھی کوئی نہیں ولا هم یحزنون تے انہاں نو غم بھی کوئی نہیں یستبشرون بنعمت من اللہ انہاں نو خوشخبری دے دیو جنت دیاں نعمتاں دی وفضل اللہ دے فضل دی وان اللہ لا یضیع اجر المؤمنین اللہ مومنین دے اجر نو ضائع کر دے ہی نہیں. یہ 70 شہداء سن. اگر انہاں دی پوری فہرست بیان کراں تے جمعہ کو چاہیے. اللہ پاک نے پھر آمینہ دے لال علیہ السلام
دا دفاع کنا کیتا ہے؟ میرے پیغمبر دے صحابہ نے. اللہ نے ادو پھر یہ آیت نازل کی تھی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے، اس تو قبل بھی رسول گزر چکے نے. اگر نبی علیہ السلام شہید ہو جان یا طبی موت فوت ہو جان، کیا تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہیں پھرنا ہے انہیں نقصان کرنا ہے تے اپنا ہی کرنا ہے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے.